اگر میں اپنے پیغمبر دیاں داماں نو ویکھی ہیں اللہ پاک نے محفوظ کر لیا ہے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام۔ اگر میں اپنے پیغمبر دی معراج نو ویکھی ہیں اللہ نے محفوظ کر لیا ہے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اگر میں اپنے پیغمبر دیوں صافی حمیدہ نو ویکھی ہیں اللہ نے محفوظ کیتا ہے فرمایا ایوہ النبی انا ارسلناکا شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الاللہ بیدنہ وسراجا منیرا۔ گل مقدی مقامہ تک لاما اللہ پاک نو میرے نبی دی زندگی ایڈی پیاری ہے اللہ نے میرے نبی دی ساری زندگی دی قسم چک کے تے زندگی نو محفوظ کر دیا آکھیا ہے لا عمرو کا سونیا میں رب تیری زندگی نو محفوظ کرنے قسم پیا چکنا میں نو تیری ساری زندگی دی قسم ہے۔ انج کہہ لو قرآن دے سارے پارے پڑھ کے ویکھ لو بلکہ قرآن ہی کلا نہیں تورات وچ تذکرہ میرے نبی دا، انجیل وچ تذکرہ میرے نبی دا، صحف ابراہیم وچ تذکرہ میرے نبی دا، الواح موسیٰ میں تذکرہ میرے نبی دا، آسمانی کتابوں میں تذکرہ میرے نبی دا، مشرق و مغرب و شمال و جنوب و زمین و آسمان و ہواؤں و فضاواں میں تذکرہ میرے پیغمبر دا۔ قرآن دے ہر پارے ہر آیت ہر سورت دے اندر تذکرہ میرے پیغمبر دا۔ شداں مداں تے زبراں زیراں تے سب شان دی وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی تے کئی خاصا رمضان پائیاں۔ اللہ اللہ اجنی تینج کہہ دنیا چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چند ہووے کوئی مل نہیں ہوندا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے گلیاں علم بڑیاں گل بن دی نہیں پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ مختصر حمد و صلاة تو بعد سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی جتنے پیغمبر جتنے رسول اللہ دی زمین تے آئے نبی آئے کتاباں آئیاں شریعتاں آئیاں
سیرت آئی، نبی چلے گئے، کتاباں چلیاں گئیاں، سیرتاں چلیاں گئیاں، شریعتاں چلیاں گئیاں۔ آج اللہ کی زمین پر کوئی ایک ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی زندگی کے پہلے دن سے لے کر آخری دن تک ہر بات اس کتاب میں لکھی ہو۔ ایسی کوئی کتاب دنیا میں موجود نہیں۔ نہ ہی کوئی ایسی کتاب دنیا تے موجود ہے کہ جے دے اندر حضرت نوح علیہ السلام دی ساری زندگی موجود ہوئے، جناب عیسیٰ، جناب ہارون، جناب یعقوب، جناب موسیٰ علیہ السلام، ٹوٹل انبیاء۔ کسی بھی نبی دی ساری زندگی اگر تسی چاہو کہ تانوں مل جائے نہیں ملے، کچھ تراشے نے، کچھ یاداں نے، کچھ واقعات نے، کچھ پہلو نے، جو کچھ بنی اسرائیلی روایات تو ملتے ہیں، کچھ قرآن بیان کردہ ہے، کچھ نبی پاک دی حدیث بیان کر دی ہے بس۔ لیکن ایدی برعکس حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نبی پاک علیہ السلام دی زندگی ول اسی غور کرنے ہاں تے اللہ پاک نے آپ دی ساری زندگی نو محفوظ کیتا ہے۔ ولادت بھی، بچپن بھی، لڑکپن بھی، جوانی بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، اول بھی، آخر بھی، آنا بھی، جانا بھی، رونا بھی، مسکرانا بھی، فجر بھی، ظہر بھی، عصر بھی، مغرب بھی، عشاء بھی، تہجد بھی، نوافل بھی، فرائض بھی، جہاد بھی، قتال بھی، اقوال بھی، افعال بھی، کردار بھی، دستار بھی، گفتار بھی، تلوار بھی، مکہ بھی، مدینہ بھی، بدر بھی، تبوک بھی، خندق بھی، صلح حدیبیہ بھی، فتح مکہ بھی، خندق بھی، حجۃ الوداع بھی، ایک ایک چیز نو اللہ پاک نے محفوظ کی تھے۔ آپ میں سے کوئی بندہ کوئی ایک بات مجھے بتائے آپ کی، میں آپ کو ثابت کرتا ہوں، قرآن سے دکھاتا ہوں، حدیث سے دکھاتا ہوں۔ کوئی شے اللہ نے چھڑی نہیں جڑی محفوظ نہ کیتی ہو۔ اے بھی لکھیا ہے کہ نبی پاک جدو لیٹ دے سن تے کیری کروٹ تے لیٹ دے سن۔ اے بھی محفوظ ہے کہ نبی پاک رات نو جدو کروٹ بدل دے سن تے کی پڑھ دے سن۔ اے بھی محفوظ ہے کہ نبی پاک جدو تشہد بین دے سن تے انگلی دا اشارہ کمیں کر دے سن۔ اے بھی محفوظ ہے کہ نبی پاک علیہ السلام جدو دودھ پیندے سن کی پڑھ دے سن، جدو آپ قضاء حاجت لے جان سن کی پڑھ دے سن، ایک ایک چیز محفوظ۔ کوئی باپ، کوئی بیٹا جڑا اپنے باپ نال سب تو زیادہ محبت کرنا ہوئے نا، وہ بھی نہیں دس سکتا کہ میرے ابا جی دی داڑھی چٹے وال کنے نے، قربان جاواں صحابہ نے نبی پاک دی داڑھی دے وال بھی گن رکھے سن کہ چٹے وال کتنے نے۔ ایک صحابی نے آپ نو دیکھے، آپ دا اوپر والا بٹن کھلا آیا سی، انہیں ساری زندگی بٹن ہی بند نہیں کی، محفوظ کر لیے دا۔ ساری زندگی دی ایک ایک چیز نو اللہ پاک اشارے، کنائے، جملے، لفظ، مسکراہٹ، رونا، ہر سوال میرا تو اڈے گئی ہے کہ اللہ نے جی کیوں کیتا ہے؟ باقی نبیاں دی زندگی انج محفوظ کیوں نہیں؟ وہ بھی تو نبی تھے نا، برگزیدہ تھے، چنیدہ تھے، خلیل اللہ نے، او ذبیح اللہ نے، او نجیح اللہ نے، او صفی اللہ نے، او کلیم اللہ نے، او روح اللہ نے، لیکن انہوں نے ساری زندگی محفوظ نہیں۔
اس کا کوئی یہ مطلب بھی نہ لے کہ ہم جو پہلے انبیاء ہیں ان کو مانتے نہیں، معاذ اللہ، اگر ہم ان کو مانے نہیں، جو ان کو مانتا نہیں وہ مومن ہی نہیں ہے، وہ مسلمان ہی نہیں۔ میں آپ کو کسی خاص پوائنٹ پہ لے جانا چاہتا ہوں۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی ساری زندگی نو محفوظ کر لیا، کیوں؟ وجہ کی بس آپاں جنی دیر تک گفتگو کرنی ہے نا، آپاں ایدی وجہ تلاش کرنی ہے بھی اللہ نے انج کیوں کیتا ہے۔ آؤ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودی تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے یردزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ پاک فرماتے نے بے شک میرے پیغمبر دی زندگی لَقَدْ كَانَ لَكُمْ، کم ضمیر جمع دی ضمیر ہے، کم ضمیر مخاطب دی ضمیر ہے، کم ضمیر مذکر دی ضمیر ہے۔ کم تو مراد کون نے؟ کم تو مراد تسی ہو۔ کم دی ضمیر کدھر جا رہی ہے؟ کم دی ضمیر آچھے چک وانیاں وال جا رہی ہے۔ کم دی ضمیر کدھر جا رہی ہے؟ ہڑپے وال جا رہی ہے۔ کم دی ضمیر فیصل آباد وال جا رہی ہے۔ کم دی ضمیر اکاڑے وال جا رہی ہے۔ کم دی ضمیر پوری دنیا دے لوگاں وال جا رہی ہے۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ، اللہ پاک فرماتے نے البتہ تحقیق میرے پیغمبر دی زندگی تو ہاڑے واسطے مکمل اسوائے حسنہ، تو ہاڑے واسطے مکمل مشعل راہ، تو ہاڑے واسطے مکمل زندگی گزارم دا بہترین طریقہ، مکمل ضابطہ حیات میرے پیغمبر دی زندگی۔ اگر کوئی ٹیچر مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی ڈاکٹر مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی جج مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی وکیل مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی باپ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی بیٹا مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی خامد مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، کائنات دے کسی بھی شعبے دے اندر، کائنات دے کسی بھی سیکشن دے اندر، دنیا دے جڑے مرضی موڑ تے تسی ہو، میرے پیغمبر دی سیرت تو رہنمائی لاؤ، میرے پیغمبر دی زندگی تو سبق حاصل کرو، کیونکہ اللہ دی زمین اندر میرے پیغمبر تو ود کے دانشور کوئی نہیں، میرے پیغمبر تو ود کے دانا کوئی نہیں، میرے پیغمبر تو ود کے سیانا کوئی نہیں، میرے پیغمبر تو ود کی عقل مند کوئی نہیں۔ میں کائنات دے سارے دانے، میں کائنات دے سارے دانشور، میں کائنات دے سارے سیانے، میں کائنات دے سارے خوبصورت، میں کائنات دیاں ساریاں چٹیاں چمڑیاں والے کٹھے کر کے اپنے نبی پاک دے ایک گلابی رخسار دے لشکارے تو قربان کر دیواں تے حق پھر بھی ادا نہیں ہو سکدا۔ کائنات
میں میرے پیغمبر سے بڑھ کر کسی دوسرے کا کردار ہو سکتا؟ اللہ اللہ اللہ، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا صلی اللہ علیہ وسلم، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نال لاوے، جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نال لاوے، او جامدہ جامدہ او جامدہ جاندہ بن جاندہ عبدار محمد دا۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا درا، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میری پیغمبر دی سیرت تہاڈے واسطے مکمل ضابطہ حیات اللہ پاک نے میرے پیغمبر دی زندگی نو محفوظ کیتا ہے، محفوظ کرن دے اللہ پاک نے بڑے بڑے انتظامات بنائے نے، بندے پیدا کیتے نے، ایک پورا سلسلہ ہے، آسمان تو لگ کے زمین تک، رحمان تو لگ کے انسان تک، عرش تو لگ کے فرج تک، ایک پورا رول ہے، ایک پورا قانون ہے، ایک پورا ضابطہ اللہ پاک نے صرف اس واسطے بنایا ہے کہ کملی والے دی زبان جو نکلن والیاں گلاں نو محفوظ کر دیتا جائے۔ آسمان تو رب العالمین حکم نازل کر دینے، رب العالمین حکم دن دینے جبریل امین نو، جبریل امین دین لے کے اتر دائے رحمت للعالمین تے، رحمت للعالمین دین پڑھا دن دینے، اے جناب صحابہ رضوان اللہ علیہ مجمعین، صحابہ رضوان اللہ علیہ مجمعین دین دسیا تابعین، تابعین نے دسیا تبع تابعین، تبع تابعین نے دسیا محدثین، محدثین نے دسیا مجتہدین، مجتہدین نے اگے دسیا معلمین، معلمین کڑو بنیامین نے پڑھ کے 6 چک دے مومنین کے بیان کر چھڑے آئے۔ ایک پورا سلسلہ ہے، ایک پورا سلسلہ اللہ پاک نے بنایا ہے، صرف اس سلسلے دا مقصد میرے پیغمبر دیاں داماں نو محفوظ کرنا، میرے پیغمبر دی دین نو محفوظ کرنا۔ حضرات دی وقار اللہ پاک نے بندے پیدا کیتے، لکھن والے لکھ کے محفوظ کر گئے، زبانی بولن والے اپنے سینے وچ محفوظ کر گئے۔ اللہ اللہ میں قربان داواں، حدیث پاک ایک ایک ادا نبی پاک علیہ السلام دی محفوظ کر لی گئی۔ اللہ پاک نے ایک ایک ادا نو محفوظ کیتا ہے اور محفوظ کرم دے طریقے بنائے نے۔ اللہ پاک نے میرے پیغمبر دیاں داماں نو قرآن بنایا ہے، میرے نبی دیاں داماں نو قرآن بنام دا مقصد کیے، مقصد صرف ہے کہ میرے نبی دیاں داماں محفوظ ہو جان۔ کوئی ادا چک لو خدا قرآن بڑھیا نظر آئے گا۔ اگر میں اپنے پیغمبر دی کملی وال ویکھنا، قرآن کہندا یا ایوہ المزمل ایوہ المزمل ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم
وقيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا۔ اگر میں اپنے پیغمبر دے کپڑے عمل ویکھنا اللہ محفوظ کر دینے۔ فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ اگر میں اپنے پیغمبر دے سینے وال ویکھیا ہے اللہ نے سینے نو محفوظ کیتا ہے۔ فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اگر میں اپنے پیغمبر دے نام نو ویکھیا ہے اللہ نے محفوظ کیتا ہے۔ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اگر میں اپنے پیغمبر دے دوسرے نام ویکھیا ہے اللہ نے محفوظ کیتا ہے۔ فرمایا ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ اگر میں اپنے پیغمبر دی گفتگو نو ویکھیا ہے اللہ نے محفوظ کر لیے۔ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتہى۔ اگر میں اپنے پیغمبر دیاں داماں نو ویکھیے اللہ پاک نے محفوظ کر لیا۔ فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ اگر میں اپنے پیغمبر دی معراج نو ویکھیے اللہ نے محفوظ کر لیا۔ فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى۔ اگر میں اپنے پیغمبر دی اوصاف حمیدہ نو ویکھیا اللہ نے محفوظ کیتا ہے۔ فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ گل مقدی مقامہ ٹک لاواں اللہ پاک نو میرے نبی دی زندگی ایڈی پیاری ہے اللہ نے میرے نبی دی ساری زندگی دی قسم چک کے تے زندگی نو محفوظ کر دیا۔ آکھیا ہے لعمروکا سونیا میں رب تیری زندگی نو محفوظ کرنے قسم پیا چکنا وا مینوں تیری ساری زندگی دی قسم ہے۔ ساری زندگی نو اللہ نے محفوظ کرنے قسم چک چھڑی لعمروکا سونے مینوں تیری ساری زندگی دی قسم۔ اللہ اللہ میں قربان جاواں تے اے میں کوڑو نہیں کہہ رہا بھی اللہ پاک نے محفوظ کیتا ہے اللہ نے آپ آکھیا ہے۔ کی آکھیا ہے؟ فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا ہم نے ذکر کو نازل کیا اس کی حفاظت بھی ہم کر رہے ہیں اور کرتے رہیں گے۔ حضرات محترم اللہ نے قرآن دی حفاظت دا کہ دی حفاظت دا بولو قرآن تے آکھے ہی نہیں ذکر آکھے ہے کی آکھے ہے ہائی دی گالتہ نو سمجھانی ہے۔ قرآن نہیں کہا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الْقُرْآنَ نہیں آکھے آکھے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ ہم نے ذکر کو نازل کیا اور ذکر کی حفاظت کا ذمہ لیا۔ ذکر کیا ہے؟
قرآن بھی ذکر ہے میرے نبی دی زبان بھی میرے نبی دی زبان بھی ذکر ہے قرآن بھی ذکر ہے میرے نبی دا فرمان بھی ذکر ہے اللہ فرماندے سنو کائنات دے لوگو اے نہ سمجھے آجے اسی کلے قرآن دی حفاظت کرنے آنا اسی اپنے محبوب دیاں گلاں دی بھی حفاظت دا ذمہ چکنے اسی اپنے نبی دیاں آبدامان دی حفاظت دا ذمہ چکنے اللہ پاک نے بندے پیدا کیتے نے جنہ بندیاں نے میرے نبی دیاں آبدامانو محفوظ کیتا ہے سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ جدوں میں حدیث بیان کریا کر دے جان فرمایا کر دے سن حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک تے جدوں نویں نویں وحی اترنی شروع ہوئی نا جبریل قرآن لے کر کے آمدا جبریل قرآن پڑھ دا نبی پاک مگر تیز پڑھ دے حتیٰ کہ آپ دے لباں دے کر کے حرکت ہوندی تیز حضرت ابن عباس نے نبی پاک دے ہونٹ ہل دے ویکھے اور نادا انجی محفوظ کر لئی جدوں اپنی شاگردانوں پر آیا اوویں لب ہلا کے بخائے اگوں پھر انہاں دے شاگرداں نے پڑھیا انہاں اگوں لب ہلا کے بخائے اگے استاد دے محترم نے پڑھایا لب ہلا کے بخائے میری استاد دے محترم شیخ الحدیث مولانا عبدالحلیم رحمت اللہ علیہ نے جدوں مینوں حدیث پڑھائی نا ادو شیخ صاحب نے مینوں بھی لب ہلا کے بخائے ادامہ محفوظ کیتیاں اللہ پاک نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آ میرے مہاجر بھرا نے یہ بھی کام تے نکل جاندے نے اے میرے انصار بھرا نے یہ بھی کام تے نکل جاندے نے میں کام تے نہیں جاندا میں اپنے سونے دے کول بیٹھا رہنا دو چار لقمے لب جان پیٹ دے وچ روٹی پے جائے بس مینوں کسے شے دی پرواہ کوئی نہیں کول بیٹھے رہندے نے حدیثاں سندے رہندے نے یاد کردے رہندے نے تے جدوں نبی پاک اٹھ کے گھر جان لگدے نے نا حضرت ابو ہریرہ مگر ٹر دے جاندے نے جدوں گھر دے دروازے کو نبی پاک پہنچدے نے نبی پاک اندر داخل ہو جاندے نے ابو ہریرہ بوے دے وچ بیٹھ جاندے نے پھر نبی پاک واپس نکلدے نے پھر نال ٹر دے اوندے نے پھر مجلس اندر آ کے بیٹھ جاندے نے پوچھن والے پوچھیا ابو ہریرہ ایتھوں نبی پاک اٹھدے نے اوتھے تک جاندے نے ایتھوں لگ کے اوتھے تک نال کیوں جانا ہے ایتھے کیوں نہیں بیٹھا رہندا فرماندے نے لوگو ایتھوں لگ کے اوتھوں تک دی کوئی ادا رہ نہ جائے ہائے ایتھوں لگ کے اوتھوں تک دی کوئی گل رہ نہ جائے ہو سکتا ہے میں ایتھے بیٹھا رہاں کملی والے دی کوئی ادا اتھے ہوئے تے میں کیچ نہ کر سکاں کملی والا اتھے کو گل کرے تے میں یاد نہ کر سکاں انج کر کے اللہ پاک نے حفاظتاں فرمائیاں ایک صحابی لکھیا کر دے سن میرے پیغمبر دیاں گلاں آکھیا گیا لکھیا نہ کرو ورسول اللہ بشرن رسول اللہ بشر نے انہاں لکھنا چھڑ دیتا نبی پاک علیہ السلام نے پوچھیا لکھدا کیوں نہیں سونے میں ثواب تے نہیں لکھدا مینوں یارہ نے آکھیا ہے نہ لکھیا کر ہو سکتا ہے نبی پاک علیہ السلام غصے وچ ہون کوئی جدی گل کہہ دین جڑی لکھن والی نہ ہوے تے میرے نبی نے اپنے منہ وال اشارہ کر کے فرمایا اوے گل سن میریاں بیلیاں لکھ میری ہر گل لکھ میری زبان چوں نکلن والا ایک جملہ لکھیا کر کیونکہ میں محمد دی زبان چوں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے اس زبان سے جو نکلے لکھ لیا کر محفوظ کر لیا کر اللہ نے تیری ڈیوٹی لائی ہوئی ہے اس زبان چو جدو نکلدا ہے کی نکلدا ہے جدو بولیا خدا دو نبی بولیا کہو سبحان اللہ جدو بولیا خدا دو نبی بولیا ایک حرف بھی کولوں نہیں کدی بولیا جدو بولیا خدا دو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رونے جد بھی بولے موتی رول
बिना वही दे नहीं सुना कदी बोलिया जदों बोलिया खुदा उदों नबी बोलिया। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावा बंदे पैदा किते ने जेड़े मेरे पैगंबर दियां हदीसां नूं महफूज पै करदे ने। जे तुसी मेरी गल नूं गलत ना आखो मैं इत्थों तक कहांगा मदरसे बने ने सोने दियां दावां महफूज पईयां हुंदियां ने, क्लासां लगियां ने सोने दियां दावां महफूज पईयां हुंदियां ने। ए बच्चे कुरान हिफज पै करदे ने, कमली वाले दी सीरत महफूज पई हुंदी है। ये बुखारी के दे वास्ते है, ये मुस्लिम क्यों लिखी गई है, ये तिरमिज़ी क्यों लिखी गई है, ये अबू दाऊद किस वास्ते है, ये जामे तिरमिज़ी किस वास्ते है, ये इब्ने माजा किस वास्ते है। सहीह बुखारी मुस्लिम अबू दाऊद तिरमिज़ी निसाई इब्ने माजा मुसन्नफ़ अब्दुर्रज़्ज़ाक़ सुनन सुग़रा सुनन कुबरा सहीफ़ा हमाम बिन मुनब्बा किस वास्ते है। इमाम शाफ़ी दी किताबुल उम किस वास्ते है। इमाम अहमद इब्ने हंबल दी मुस्नद अहमद किस वास्ते है। इमाम मालिक दी मोता किस वास्ते है। ये सारी की सारी हदीस की किताबें हैं, लिखी गई हैं। इको मकसद मेरे नबी दी हर अदा नूं महफूज कर लिया जाए। फिर इहदे अंदर वंड नहीं कीती, इहदे अंदर मिलावट होण तो अल्लाह पाक ने बचाया है। एक पासे मतन है, एक पासे सनद है। बंदे ने बंदियां दियां तहकीकां शुरू हो गई ने। आ सनद विच बंदा कौन है, कित्थों दा रहने वाला है, ते कदों जम्मिया ते कदों फौत होया है। एक एक बंदे दी तहकीक होई है ना। पूरा अस्मा और रिजाल दा एक पूरा इल्म है। अल्लाह पाक ने हर चीज़ नूं महफूज कर लिया है। अल्लाह पाक ने हर चीज़ नूं मेरे पैगंबर दे नाल रिलेटेड अल्लाह पाक ने हर चीज़ नूं महफूज कर लिया है। इंज कह लो, इंज कह लो कुरान दे सारे पारे पढ़ के वेख लो, बल्कि कुरान ही कला नहीं, तौरात विच तज़करा मेरे नबी दा, इंजील विच तज़करा मेरे नबी दा, सोफ इब्राहीम विच तज़करा मेरे नबी दा, अलवाह मूसा में तज़करा मेरे नबी दा, आसमानी किताबों में तज़करा मेरे नबी दा, मशरिक मगरिब शुमाल जनूब ज़मीन आसमान हवाओं फज़ावां में तज़करा मेरे पैगंबर दा। कुरान दे हर पारे हर आयत हर सूरत दे अंदर तज़करा मेरे पैगंबर दा। शद्दा मद्दा ते ज़बरा ज़ेरा ते सब शान उदी विच आईयां। आमा लोकां खबर न काई ते कई खासा रमज़ां पाइयां। अल्लाह अल्लाह इजनी तींज कह देने चांद में खोए हो उलझे हो सितारों में, आका को मेरे देखो कुरान के पारों में, आका को मेरे देखो कुरान के पारों में। जिब्रील अमी बोले सिदरा के मकी बोले, जिब्रील अमी बोले फलकों के मकी बोले कि तुझ सा ना हंसी दाका तुझ सा ना हंसी देखा लाखों में हजारों में। अल्लाह अल्लाह ने कुर्बान दावा खाल के कायनात दा कुरान फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना हसनतुन लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। ये सारा कुछ अल्लाह पाक ने महफूज किया है। हुण मैं तुहाडे कोल दूजा सवाल करन लगा। ये अल्लाह पाक ने अमर कदों दा मैं लगा तकरीर करन को 15 20 25 30 मिनट तो हो ही गया होणगे ना। इन्नी देर तक मैं यही गल तुहानू समझाइए कि अल्लाह पाक ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हर अदा नू महफूज किया है। उहदे लई बड़े इंतजामात फरमाए। हुण मैं तुहाडे कोल एक होर निक्का जिहा सवाल करना। ये अल्लाह पाक ने नबी पाक दी सीरत नू महफूज किया है। 1400 साल तो एडा इहतमाम किया है।
یہ آپ دی سیرت نو اللہ نے کہدے لئی محفوظ کیتا ہے؟ کہندہ واسطے کیتا ہے؟ کیوں بھائی؟ تاڑے جو مکاری صاحب نے تو پتہ ہی تاڑے جو کو بندہ دسے گا اللہ پاک نے نبی پاک دی سیرت نو کنہ لئی محفوظ کیتا ہے؟ ساڑھے لئے کیتا ہے؟ اچھا لو بھائی بڑا سونا جواب ہے تو بالکل صحیح جواب ہے. ہن ایک نکا جا کام کرنا ہے تسی جدو گھرے جانا نکا جا کام کرنا ہے کیڑا؟ توجہ اللہ اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور کرنا. جلسہ جدو مک جائے تسی سارے گھرے جانا ہے گھرے جا کے پویں کم ہون کر لو تے پویں کر لو صبح کی کرنا پلا گھرے جا کے تے جڑا دیوار دن لگا ہے شیشہ ہے نا شیشہ کدی ویکھیا ہے شیشے دے سامنے جانا ہے کوشش کرنی ہے وڈا شیشہ لب جائے جڑا تانوں سر تو لگ کے پیراں تک پورے دا پورا شیشہ اینج کر کے تواڈے سامنے ہوے تے شیشے دے سامنے جا کے کھلو جانا ہے تے شیشے نو کہنا شیشیاں ایک کاڑے تو پرون آیا ہے مہمان آیا ہے انہیں ساڈے کولوں پوچھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اللہ پاک نے محفوظ کیدے لئی کیتا ہے اگوں اسی سارے آنکھاں ساڈے لئی کیتا ہے اگے بھی میں تیرے سامنے آیا کرنا وا میں منہ تے کریم لا کے تے تیرے کولوں پوچھنا وا دس میں چٹا لگنا کہ نہیں لگدا اگے میں وال سیدھے پٹے وا کے تے تیرے سامنے آنا میں تیرے کولوں پوچھنا وا دس میں چیر سیدھا وا کہ سونا لگنا الٹا وا کہ سونا لگنا اگے میں تیرے سامنے آنا وا نویں کپڑے پا کے تے نواں کوٹ پا کے تیرے سامنے کھلونا وا تے تینوں پوچھنا وا دس کا بھلا کوٹ مینوں پھبیا کہ نہیں پھبیا تو میرا ایڈا جگری یار شیشیا تو میرا ایڈا جگری یار ایڈا سونا میرا بیلی ہے کہ تو میریاں گلاں مینوں دسنا ہے تے بولدا بھی نہیں چپ کر کے میرے عیب مینوں دس دینا ہے تے میں دوا دوا اپنے عیب ٹھیک کر لینا وا تو میرا ایڈا جگری یار ہے ایڈا مخلص دوست ہے آج میں تیرے سامنے پہ پوچھن نہیں آیا میں رنگ کیویں دا ہے میرے وال کیویں دے نے میرے کپڑے کیویں دے نے آج میں تیرے سامنے اس کام لئی نہیں آیا آج میں تیرے کول صرف جواب دے آیا وا شیشیا سر تو لگ کے پیراں تک مینوں ذرا غور نال ویکھنا تے غور نال ویکھ کے دس خپلا وہ جڑیاں نبی پاک دیاں داواں اللہ پاک نے 1400 سال تو میرے لئی محفوظ کیتیاں نے پلا دس خاں سہی سر تو لگ کے پیراں تک نظر مارنا تینوں میرے وچ کملی والے دی کوئی ادا نظر بھی آندی کہ نہیں آندی میرے والاں نو چیک کر شیشیا میریاں مچھاں نو چیک کر شیشیا میری داڑھی نو چیک کر شیشیا میرے جسم دی وضاقتاں نو چیک کر شیشیا پھر مینوں دس تے صحیح نا تینوں میرے وچ نبی پاک دی کیڑی ادا نظر آندی ہے چھے چک دیاں لوگو تاڑے وچ کئی انج دے بندے بیٹھے نے اللہ دی قسمیں جے کتے شیشے کول جا کے پوچھن تے شیشے وچ جان ہوئے تے جے شیشے کول زبان ہوئے تے شیشہ رو کے بول کے کہے ہوئے جائے بے وفاوا اے جائے بد قسمتا اے جائے احسان فراموشا 1400 سال تو اللہ پاک نے جڑیاں کملی والے دیاں داواں محفوظ کیتیاں نے میں تینوں پوری طرح ویکھیا ہے تیرے وچ سونے دی ایک ادا بھی نظر نہیں آندی تیرے وچ کملی والے دا ایک بھی نکھار نظر نہیں آندا تو صرف منہ دا دیوانہ ہے تو صرف زبان دا پروانہ ہے تو صرف گلاں دا کملی والے دا غلام ہے تو صرف بینراں دا کملی والے دا غلام ہے تو صرف اشتہاراں دا نبی پاک دا غلام ہے تو صرف ناریاں جوگا نبی پاک دا غلام ہے انج نہیں ہوندے دیوانے انج نہیں ہوندے غلام جویں دا تو ہے دیوانے پلا کیویں دے ہوندے نے میں تینوں گل سمجھاواں ایتھے میں تقریر پیا کرنا وا ایتھے اپنی مسجد وچ ایتھے آ کے جو سکھ بہ جائے نا اوتھوں مسیح تو تر آئے ایتھے آ کے بیٹھ جائے ایسے پوری مجلس دی اندر بغیر دسن تو ساری مسجد نو پتہ لگ جائے گا کہ سکھا گیا ہے کیویں پتہ لگے گا او دی پگڑی دس دی کو سکھے او دی داڑھی دس دی او سکھے او دے ہاتھ وچ پایا کڑا دس سکھے میں پوچھنا سردار جی آ پگڑی کاتوں لئیے او کہندا میرے گرو نانک دی نشانی ہے ایڈی بڑی داڑھی کاتوں رکھیے کہندا میرے گرو نانک دی نشانی ہے او
میں کو سکھ نو مذہب نو چنگا نہیں سمجھدا رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیہ لیکن میں آپ کو جھنجھوڑنا چاہتا ہوں کسے دے رنگ وچ رنگنا انہوں کہندے نے کسے دا دیوانہ بننا انہوں کہندے نے بندہ جدوں کسے دا ہو جائے پھر او دے رنگ وچ رنگیا جائے بندہ جدوں کسے نال پیار پا لوے پھر بندہ سر تو لگ کے پیراں تک او دے رنگ وچ ڈوب جائے پھر دیوانے جدے نہیں ہوندے دیوانے نو دسنا نہیں پیندا میں دیوانہ ہاں دیوانے نو اشتہار نہیں لانے پیندے میں دیوانہ ہاں دیوانے نو جلسے نہیں کروانے پیندے میں دیوانہ ہاں دیوانے نو رولا نہیں پانا پیندا میں دیوانہ ہاں دیوانے دی نشانی ہے وے دیوانہ سر تو لگ کے پیراں تک انج رنگیا ہوندا ہے جتھوں لنگدا جاندا ہے لوگ کہندے جاندے نے کملی والے دا دیوانہ جاندا پیا ہے تو کتھا دیوانہ ہے دیوانہ بنے جویں میرے نبی دا دیوانہ بلال بنیا ہے اللہ اللہ میں قربان جاواں نبی کا زمانہ بڑی شان والا نبی کا زمانہ بڑی شان والا یہ ہے آستانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا کیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا اللہ اللہ میں قربان داما خالق کائنات دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ سانو سونے در رنگ جے انج رنگن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی وسلم علی نبینا محمد یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مردہ عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما اس علاقے دے میرے استاد محترم حافظ عبدالحمید صاحب یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اللہ انہاں دی مغفرت فرما درجات بلند فرما اللہ انہاں دی آل و اولاد نو انہاں دے نقش قدم تے چلا سانو بھی انہاں دی آل و اولاد نو بھی انہاں واسطے صدقہ جاریہ بڑا یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑے آئی دے میزبان نو اللہ سب نو برکت عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ